السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. نون والقلم وما یسطرون. ما انت بنعمت ربک بمجنون. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ. وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء والی بتھا سرور کون و مکان حبیب خدا محبوب کبریا سید السکلین خواجہ بدر و حنین احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مطہرہ دے اوپر رب ذوالجلال والاکرام ساڈی طرفوں بے انتہا درود و سلام دی بارش نازل فرمائے. حضرات و حاضرین اور معزز سامعین، جیسا کہ تساں احباب نو اس چیز دا علم ہے کہ اللہ دی رحمت دے نال اج دا پروگرام سیرت النبی دے حوالے دے نال منعقد کیتا گیا، جس دے خصوصی مہمان غازی اسلام حضرت مولانا رانا محمد شفیع خان پسروری صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ العزیز خطاب فرمان گے، اور حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انشاءاللہ العزیز علماء کرام خطابات فرمان گے. مرکزی جمعیت اہل حدیث ضلع حافظ آباد اور اہل حدیث یوتھ فورس سٹی حافظ آباد، اہل حدیث یوتھ فورس تحصیل حافظ آباد ضلع حافظ آباد انشاءاللہ العزیز مختلف مقامات تے دروس دی شکل دے اندر، پروگراماں دی شکل دے اندر اور جلسیاں دی شکل دے اندر اپنا کام اللہ دے فضل نال جاری ہے، اور اللہ تعالیٰ کولو اسی کوئی سوال نہیں کردے، ایکو ہی غرض و غائز ہے اللہ ساڈا مل بیٹھنا، کریا کریا بستی بستی شہر شہر نگر نگر ہر اٹھیا ہویا قدم اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما. اج دا اے پروگرام حضرت مولانا شہباز خطابت خطیب پاکستان حضرت مولانا نصر اللہ خان صاحب بھٹی حافظہ اللہ تعالی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان انہاں دی صدارت دے اندر سارے پروگرام ہو رہے نے. اللہ تعالی حضرت پٹی صاحب دا سایہ تادم زندگی ساڈے سراں تے قائم فرمائے. ساڈے ضلع واسطے ساڈی جماعت واسطے بہت بڑا عظیم سرمایہ نے اللہ تعالی انہاں دے علم عمر دے اندر خیر و برکت عطا فرمائے. حضرات اس مہینے دے اندر لوگ اپنے اپنے انداز دے نال نبی پاک دے نال اپنی عقیدت دا محبت دا پیار دا اظہار کردے نظر آندے نے، اپنی منمانیاں کردے نظر آندے نے،
اور کچھ احباب جنہاں نے پچھلے مہینے پورا زور لایا اور انہاں نے کسے نو معاف نہیں کیتا، نبی پاک دے کرانے نو بھی معاف نہیں کیتا، ازواج نو بھی معاف نہیں کیتا، بنات نو بھی معاف نہیں کیتا، خلفائے راشدین نو بھی معاف نہیں کیتا۔ اور میں تے اس طرح کہاں گا نبی پاک دی حدیث دی روشنی دے اندر کہ جنہاں نے نبی پاک دی ذات گرامی آپ دے کرانے تے حملہ کیتا، آپ دی بنات تے حملہ کیتا، ازواج تے حملہ کیتا، آقا فرماندے نے اس طرح ہی سمجھے اس نے میں محمد تے کیتا۔ جس نے نبی پاک دے کسے صحابی نو مندا بولیا اس نے اللہ دے رسول نو ہی مندا بولیا، اور جس نے اللہ دے رسول نو بولیا اس نے رب ذوالجلال نو بولیا، اس دا خاتہ تمام کر دیتا گیا، ختم ہو گیا، اس دا کوئی تعلق رب دے نال نہیں، رب دے رسول نال نہیں، قرآن نال نہیں، حدیث نال نہیں۔ اور کچھ دوسرا طبقہ اس نے کیا، اسی ایک دن پورا زور شور کر لئیے، ساڑی محبت اے ہوئیے اور آؤ، اہل حدیث دا خادم اور فقیر گل کر رہے ہیں اللہ دے فضل و رحمت دے نال۔ اور میں ایک بات اور وسوق طریقے نال کہہ رہا ہوں کہ نبی پاک دی محبت بولو ایک دن دی محتاج ہو سکدی نہیں۔ اہل حدیث دا بچہ بچہ، اہل حدیث دا فرزند، اہل حدیث دا حافظ قاری، اہل حدیث دا مبلغ، اہل حدیث دا خطیب، اہل حدیث دا شیخ الحدیث اور مدرس، جدوں بھی بات کرے گا اللہ دی کرے گا، اللہ دے رسول دی بات کرے گا۔ اور جاؤ اگر یقین نہیں ساڑے مدارس جا کے دیکھو، صبح تو شام تک جنہ دے اندر قال اللہ و قال رسول دی بات ہوندی، اور قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، چیک کرو جا کے ایک کنا دے مدارس دے اندر پڑھایا جاتا ہے، جنہ نے محبت کیتی ہے اللہ دے رسول نال کیتی ہے، اور جس دن تو لے کے نبی پاک دا چہرہ دیکھے ہے اس دن تو لے کے آج تک اللہ دے فضل و رحمت دے نال دوبارہ کسے ہور چہرے دے ویکھن دی ضرورت پیش آئی نہیں۔ ساڑے کن دے اندر پیغام دے دیتا گیا، جس وقت بچہ چھوٹا جہا نو مولود اس دنیا تے آیا اس نو پیغام دے دیتا گیا اشہد ان لا الہ الا اللہ، دوسرا پیغام دے دیتا گیا اشہد ان محمد رسول اللہ۔ اے دنیا تے آن والے چھوٹے جے بچے، دنیا تے آ گئے ہیں، یاد رکھنا ایک اللہ اس دی عبادت کرنی ہے، ایک رسول نے انہاں دی اطاعت کرنی ہے، ایک دی عبادت کرنی ہے، ایک دی اطاعت کرنی ہے، دو دے نال ہی گل بنے گی، اگر دو نو چھڑ دیواں گے تے گل بن سکدی نہیں۔ گڈی دیاں لینا تساں دیکھیاں نے نا، انہاں تے گڈی ٹرین پھر ہی چل سکدی ہے، دو پٹڑیاں قائم ہون، پٹڑیاں دو نے تے ٹرین چل رہی ہے کراچی تک جا رہی ہے، اگر پٹڑی ختم ہو جائے یا وچو ایک پٹڑی توڑ دیتی جائے ٹرین صحیح سلامت جا سکدی نہیں۔ اس طرح ہی جس طرح زمین اور آسمان، بولو او بھی دو، انسان دے ہاتھ بھی دو، انسان دے پیر بھی دو، انسان دے کن بھی دو، نک دے نسنے بھی دو، ایک ماں تے ایک باپ او بھی دو، اس واسطے بستیاں بھی دو، ایک مکہ ایک مدینہ، اور ہستیاں بھی دو، ایک دی عبادت کرنی ہے، ایک دی اطاعت کرنی ہے، اللہ دی عبادت کرنی ہے، جناب محمد دی اطاعت کرنی ہے۔ اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب علیہ السلام دے بارے قرآن پاک دے اندر فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ، میں اپنے نبی نو تواڈے واسطے نمونہ بنایا ہے، ماڈل بنایا ہے، سیمپل بنایا ہے، تاکہ میرے نبی والوں دیکھ دے جاؤ، نقلا مار کے اپنی پوری زندگی گزار دے جاؤ۔ اگر کوئی تاجر آقا دی تجارت دی طرف دیکھے، اگر کوئی امام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی امامت دی طرف دیکھے، اگر کوئی خطیب
مسجد نبوی دے خطیب دی طرف دیکھے، اگر کوئی حاجی نبی پاک دے حجت الوداع دی طرف دیکھے، اگر کوئی زائرین عمرے والا ہے نبی پاک دے عمرے دی طرف دیکھے، اگر کوئی مجاہد ہے آقا دی جہاد دی طرف دیکھے، اگر کوئی صدقہ و خیرات کرنے والا ہے میرے آقا دی سخاوت وال دیکھے، اگر کوئی یتیم ہے در یتیم جناب محمد کریم دی طرف دیکھے، اگر کوئی شوہر سیدہ ختیجہ الکبریٰ ماں جی عائشہ دے سرتاج جناب محمد دی طرف دیکھے، اگر کوئی بیٹھا ہے عبداللہ دے چند جناب محمد کریم نو دیکھے، میرے بھائیو نبی پاک دی پوری زندگی ساڑے واسطے رب نے ماڈل بھی بنایا ہے، سیمپل بھی بنایا ہے، نمونہ بھی بنایا ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نبوت دے اعلان تو قبل بھی سارے لوگ آپ نو صادق کہندے سن، امین کہندے سن، عقل مند کہندے سن، سیانہ کہندے سن، اپنے فیصلیاں دا حل نبی پاک کولو کروایا کردے سن، اور جو ہی میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کیتا، اوہی صادق کہن والے، امین کہن والے نبی پاک دے یکسر خلاف کھڑے اٹھے اور کہنے لگے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، سانو اس طرح محسوس ہوتا ہے تہاڈے تے کوئی آسیب دا اثر ہے، جادو ہے، یا تسی استغفر اللہ مجنون ہو، دیوانے ہو، انہوں نے باتاں کیتیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے حملہ کیتا، مجنون کہن والے نبی پاک بڑے پریشان نے، بڑے رنجیدہ نے، اللہ تعالیٰ نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے لوگ کہندے ہیں کوئی آندا دیوانہ ہے، کوئی آندا آسیب دا اثر ہے، کوئی کہندا ہے مجنون ہے، انہوں نے لفظ مجنون استعمال کیتا، اللہ نے فرمایا اے میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم، دیکھو نا تسی اجے دنیا تے آئے نہیں، تواڈے باپ پہلے ہی چلے گئے، اجے تواڈی عمر 5-6 سال ہوئی ہے، والدہ بھی چلی گئی، عمر 7-8 سال ہوئی ہے، دادا جان بھی تواڈے چلے گئے، اے میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، تانوں لوگ تنگ کردے نے، ستاندے نے، اپنی باتاں دا نشانہ بناندے نے، لیکن بڑا بھائی ہوئے تے جواب دیندا ہے، باپ سر تے ہوئے تے جواب دیندا ہے، اور رشتہ دار ہون جواب دیندے نے، لیکن اے میرے محبوب علیہ السلام، باپ بھی تہاڈا کوئی نہیں، بھائی تہاڈا کوئی نہیں، بھن بھی تہاڈی کوئی نہیں، اے تہانوں تانے تے میرے بولدے نے، اے میرے محمد الرسول اللہ، اے میرے سرکار، تساں جواب نہیں دینا، اے بدترین جواب، تہانوں برا کہن گے، مندا بولن گے، مجنون کہن گے، عرش تو میں رب قرآن نازل کر کے تہاڈی طرفوں جواب میں آپ نازل کرتا، جواب پھر آیا آسمان تو، سننا ذرا، انہوں نے کیا مجنون، ہن قرآن، انہوں نے نون بولیا، اینڈ تے مجنون دے آخر تے نون ہے نا، اللہ تعالیٰ نے فرمایا اچھا ہن میں جواب دیواں گا تے میں بھی نون تو ہی گل شروع کراں گا، اللہ تعالیٰ نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نون والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وان لک لاجرا غیر ممنون، اے میرے محبوب پیغمبر انہاں نے تانوں کہ مجنون، لیکن میں رب قرآن پاک نازل فرما رہا ہاں، قرآن نازل کر کے میں آپ ہی جواب دے رہا ہاں، تسی اللہ دی عطا کیتی ہوئی نعمت دے نال مجنون نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرفوں رب آپ جواب دے رہے نے، اللہ نے فرمایا نون والقلم وما یسطرون، اللہ نے فرمایا
قسم ہے مینو قلم دعا دی قسم، قسم ہے مینو اونا متبرک فرشتیاں دی قسم جڑے میرے آرڈر دے نال حکم دے نال میرے احکامات نوٹ کر دے نے، مینو اونا قلم دعا تے کاغذاں تے تحریر دی قسم ہے۔ اللہ پاک نے فرمایا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُون وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيم۔ اللہ نے فرمایا میں تانوں اعلی اخلاق دا مالک بنا کے بھیجے آئے۔ حضرت جناب انس سب کہہ دو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ، جناب انس کہنے لگے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کیتی ہے۔ اور کون انس رضی اللہ تعالیٰ عنہ؟ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ نے کیا سی اللہ تو منو بیٹا عطا کر دے، اے رب ذوالجلال والاکرام بیٹا عطا کر دے تیرے میں دین دا خادم بنا دیاں گی، اللہ بیٹا عطا کر دے تیرے نبی دا خادم بنا دیاں گی، اللہ بیٹا عطا کر دے نام انس ہوئے گا تے نبی پاک دا خادم بھی ہوئے گا تے آقا دا غلام بھی ہوئے گا۔ نبی پاک دیکھو ماواں دیاں نیتاں کنیاں سونی ہوندیاں نے، تے اج کل دیاں ماواں کہندیاں نے اللہ بیٹا دے دے وے تے میرا بیٹا ایس پی لگ جائے، ڈی ایس پی لگ جائے، میرا بیٹا جناب فوج دے اندر چلا جائے، لیفٹیننٹ لگ جائے۔ میں دعاواں کر رہی ہاں لیکن ایک ایوی تے ماں ہے جڑی دعا کر رہی ہے اللہ بیٹا عطا کر دے نام انس رکھاں گی، اور نام رکھن تو بعد نبی پاک دی خدمت دے اندر پیش کر دیاں گی، آقا دیاں خدمتاں بھی کرے گا، نالے نبی پاک کو رہنمائیاں لے کے اپنی زندگی سنوار بھی لے گا اور طریقے تے سلیقے بھی سکھ لوے گا۔ حضرت انس پیدا ہوئے، نام انس رکھے آئے، جس وقت حضرت انس چلن پھرن دے قابل ہوئے نے ماں نے لیا کے نبی پاک دی خدمت دے اندر پیش کر دیتا ہے، اللہ دے محبوب پیغمبر اے بیٹا سنبھال لو تواڈیاں خدمتاں واسطے میں وقف کر دیتا ہے۔ او آؤ کیسی کمال دی بات ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ بیان فرما دے رہے نبی پاک دیاں میں پھر خدمتاں ایک سال دو سال تین سال نہیں کیتیاں، پانچ سال نہیں کیتیاں، سات سال نہیں کیتیاں، اٹھ سال نہیں کیتیاں، میں اپنے محبوب پیغمبر دیاں خدمتاں دس سال تک کیتیاں نے، اور نبی پاک نے دس سالاں دے اندر مینوں ڈانٹیا بھی نہیں تے کدی اف تک بھی نہیں کیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس واسطے قرآن دے نام وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيم، میں تانوں اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے، اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو رب تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا، اللہ نے فرمایا اے میرے نبی، اے جڑے تواڈے صدیق تواڈے قریب آ بیٹھے نے، اے تواڈے اخلاق دی وجہ ہے، جڑے عمر تواڈے قریب آ بیٹھے نے تواڈے اخلاق دی وجہ ہے، جڑے سیدنا عثمان تواڈے قریب آئے نے تواڈے اخلاق دی وجہ ہے، جڑے سیدنا علی تواڈے قریب آئے نے اخلاق دی وجہ ہے، صہیب رومی تواڈے قریب آئے نے اخلاق دی وجہ ہے، بلال مارا کھاندے ہوئے وکدے وکاندے منڈیاں وچوں غلام در غلام آئے نبی پاک دے قریب پہنچے، آقا دی خدمت کر کے غلامی اختیار کیتی، نبی پاک دے صحابی بن گئے، اور جناب صحابہ کرام آئے نے نبی پاک دے غلام بنے نے تے وجہ کی سی، اللہ تعالیٰ نے وجہ قرآن پاک دے اندر بیان فرمائی ہے۔ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے فرمایا، اللہ پاک نے فرمایا فَبِمَا رَحْمَتٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ اللہ نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ
اللہ علیہ وسلم اگر تہاڈا مزاج سخت ہوندا اگر مزاج دے اندر سختیاں ہوندیاں تسی غصے والے ہوندے تہاڈے مزاج دے اندر ترشپن ہوندا اے میرے محبوب پیغمبر صحابہ کرام تہاڈے قریب نہ آندے صحابہ کرام آ رہے نے جیڑا بھی نبی پاک دی بات سندا نبی پاک دا ہی ہو کے رہ جاندا ہے جیڑا آقا علیہ السلام دے قریب آندا ہے نبی پاک دا ہی ہو کے رہ جاندا ہے جس طرح او مائی جس وقت طواف کعبہ کرن واسطے آ رہی ہے مکے دے بدترین کافر بیٹھے نے کہن لگے اماں کدھر جا رہی ہے کہن لگے بیٹا میں طواف کرن واسطے جا رہی ہوں اچھا طواف تے کرنا ٹھیک ہے لیکن کعبے دے قریب جیڑا بیٹھا نا او دی بات بھی نہیں سننی بالکل او دے قریب نہیں جانا کہن لگی ٹھیک ہر نے سمجھایا پوری کوشش کی تھی مائی جا رہی ہے کعبۃ اللہ دا طواف کرنے واسطے اور کافر بدترین روک رہے نے اماں طواف ضرور کرنا لیکن جڑا کعبے دے قریب بیٹھا ہے اس دی بات نہیں سننی اماں دے دل دے اندر اے بات بیٹھ گئی کہ تسی کہندے ہو نہیں سننی ہن تے میں ضرور سنا گی ہن ضرور سنا گی جس ٹائم کعبۃ اللہ دا طواف کر کے چکر لگا دیئے اور دیکھ دیئے جنہاں دے بارے میں منع کیتا گیا انہاں دی بات نہیں سننی میں دیکھا تے سی جس ٹائم قریب پہنچی نبی پاک دا چہرہ دیکھیا چہرہ کی دیکھنا سا دیکھن لگی نبی پاک دے چہرے تے نظرہ پہیاں دیکھ دیئے تے پھر دیکھ دی رہ گئی کہن لگی تواڈے بارے کہہ رہے نے تواڈے بارے کہہ رہے نے کہ انہاں دی بات نہ سننا میں تواڈی بات بھی نہیں سنی تے میں تواڈے زلفاں دی اسیر ہو گئی ہاں تواڈی غلام بن گئی ہاں خادمہ بن گئی ہاں صحابیہ بن گئی مائی نے بات واپس آئی جس ٹائم طواف کعبہ تو واپس آ کے اوہی کافر کہنے لگے مشرکین مکہ اماں طواف کیتا ہے بالکل طواف کیتا ہے جڑی بات تینوں سمجھائی سی کعبۃ اللہ دے قریب بیٹھے ہوئے محمد بن عبداللہ دی بات نہیں سننی بات تے نہیں سنی کہنے لگے بالکل نہیں سنی کہنے لگے اگر اونا دی بات سن لیں دی تو اڑے تے اثر ضرور ہو جانا سی تسی پھر اونا دی ہو کے رہ جانا سی تے ماں دا جواب کتنا قیمتی ہے سونے دے پانی دے نال لکھن دے قابل ہے کہنے لگے بات سنن تو بغیر ہی میں اونا دی مرید بن گئی بات تے سنی نہیں آقا دا چہرہ جس نے دیکھیا پھر دیکھ دے ہی رہ گیا اللہ تعالیٰ نے چہرہ ہی اتنا حسین بنایا سی خوبصورت بنایا سی جس طرح جناب حضرت یوسف علیہ السلام نو اللہ نے پوری دنیا تو ادھا حسن عطا فرمایا سی جس وقت زلیخا کہنے لگی یوسف ذرا کو قریب تو صرف ایتھوں دی گزر جانا ہے رستے تو ایک طرف مصر دیا عورتاں پھل رکھے نے چھریاں رکھیاں نے کٹ رہیاں نے اور کہنے لگی یوسف علیہ السلام نو کسے طریقے نہ منوا کے کہ صرف تو ایتھوں قریب تو گزر جاؤ بس حضرت یوسف علیہ السلام جس وقت انہ عورتوں دے قریب تو گزرے نے وہ عورتوں نے دیکھیا پھل کٹ رہی نے اللہ دے نبی دے چہرے تے نظر پئی پھل کی کٹنے سن اپنے ہاتھ ہی کٹ بیٹھے چھریاں چلا دیتی ہیں اور اپنی زبان تو جملہ کی بول دیا نے کہنے لگیاں قلنا حاش للہ ما حاز بشر ان حاز الا ملک کریم اے عزت والا فرشتہ ہے یہ تو انسان ہو ہی نہیں سکتا ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے مصر دیا عورتوں نے جناب یوسف نو دیکھے آم اپنے ہاتھاں تے چھریاں چلا لیاں کدی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تک لیں دیاں اپنے گل کٹ لیں دیاں اپنے گلیاں تے چھریاں چلا لیں دیاں اللہ تعالی نے اپنے محبوب علیہ السلام نو اتنا خوبصورت بنایا ہے اتنا بے نظیر بنایا ہے اتنا بے مثال بنایا ہے واحسن من کلم ترکت عینو واجمل من کلم تلد النساء خلقت مبرم من کل عیب کانک قد خلقت کما تشاء حضرت انس کہندے نے اللہ نے آپ نو اتنا حسین بنایا ہے کہ ایسا کسے ماں نے جنیا بھی نہیں اور ایسا حسین کسے دنیا دی اکھ نے دیکھیا بھی نہیں
اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ نبی پاک دی سیرت نو من کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے، اللہ تعالیٰ اپنے محبوب پیغمبر نو انہاں دی ذات گرامی نو اسوہ کامل سمجھ کے اپنان دی زندگی اور زندگی انہاں دی پوری سامنے رکھ کے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، اوڑنا بچھوڑنا ساڈا رسول اللہ دے مطابق ہو جائے، اللہ تعالیٰ گناہ معاف فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔